بانی محفل بھائی خادم حسین جنہاں نے اپنے گھر دے وچ محفل دا انعقاد کیتا ہے، اللہ کریم انہاں دے گھر دے وچ کاروبار دے وچ برکت پاوے، ماشاءاللہ کافی انہاں لائٹنگ دا انتظام کیتا ہے، اللہ تعالی اس محفل کا صدقہ ہم اور سب کو مدینہ شریف دی حاضری نصیب فرماوے، درود پاک باواز بلند ذوق شوق اور محبت نال رل کے سارے پڑھو تاکہ سارے نے حاضری ہو جاوے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ، رل کے سارے پڑھو نا، اتھے بیٹھن دا جگن دا ثبوت دیو، ماشاءاللہ ساڈے بہت پیارے اور پرانے دوست شہزاد ساون بنگلہ گوگیرا اللہ کریم انہاں دے وچ برکت پاوے، ہتھاں دے وچ برکت پاوے۔ ایک واری پھر پڑھ لو درود پاک، صلی اللہ علیہ یا یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ بری گلے بری چیز نہیں کوئی سوال ورگے، ہستی ویکھی نہیں ایسی کریم کوئی، بیبیاں منا پاک دے لال ورگے، ہستی ویکھی نہیں ایسی کریم کوئی، بیبیاں منا پاک دے لال ورگے، تیتھیاں پتر ناصر شاہ کئی صدیاں گزر گیا، سنی نہیں اذان بلال ورگی، ناصر شاہ کئی صدیاں گزر گیا، سنی نہیں اذان بلال ورگی۔ ایک بڑی اونچی سبحان اللہ کو آخر بھائی پڑھتا پیا، دو دو شیر ناتا دے پڑھ کے اجازت چاہاں گا، بالکل مختصر ٹائم دے وچ جو مینو حکم ہے بھائی خادم حسین دا، او دو شعر پڑھ کے اجازت چاہاں گا آخر تے، کہ صدقہ علی دا منگے جو رب کولوں، اللہ اس دے کم سوار دیندا، او روٹی منگے فقیر دے علی کولو، علی اٹھان دے اونو قطار دیندا، تے بدل جان تو فلا دے رکھ بھا
ਜਾਣ ਕੋਈ ਮਾਰ ਦੇਂਦਾ ਅਜਮਲ ਤੋੜ ਦਿੰਦਾ ਏ ਸਕਲ ਕਈ ਤੀਆਂ ਦੇ ਅਲੀ ਡੁੱਬੀਆਂ ਬੇੜੀਆਂ ਤਾਰ ਦਿੰਦਾ ਅਜਮਲ ਤੋੜ ਦਿੰਦਾ ਏ ਸਕਲ ਕਈ ਤੀਆਂ ਦੇ ਡੁੱਬੀਆਂ ਬੇੜੀਆਂ ਤਾਰ ਦਿੰਦਾ ਦਾਵਾ ਯਾਰ ਦੀਵਾਨੇ ਦਾ ਦਾਵਾ ਯਾਰ ਦੀਵਾਨੇ ਦਾ ਜੋੜੇ ਵਿਖਾ ਮੈਨੂੰ ਹਸਨੇ ਦਮ ਹੱਕ ਦਾ ਭਰਨਾ ਏ ਭਾਵੇਂ ਕੋਈ ਸੜ ਜਾਵੇ ਅਸਾਂ ਅਲੀਏ ਅਲੀ ਕਰਨਾ ਏ ਭਾਵੇਂ ਕੋਈ ਸੜ ਜਾਵੇ ਅਸਾਂ ਅਲੀਏ